لو جی، کہ بھئی جیہڑا نا بچہ پارٹی ساری اکٹھی ہو گئی ہے۔ اب ہم کیا کریں گے؟ کیا؟ واؤ! لو جی، پہلاں کرنے آں ویڈیو دا آغاز۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کے فضل، کرم اور شکر کے ساتھ آج کا ولاگ شروع کرتے ہیں۔ الحمدللہ، آج ایک نئے دن کا آغاز ہو چکا ہے۔ امید کرتا ہوں اللہ کی رحمت کو آپ دونوں ہاتھوں سے سمیٹ رہے ہوں گے۔ اپنی دعا میں مجھے بھی یاد رکھا کریں، اور اگر میرے چینل کو سبسکرائب نہیں کیا، جلد سے جلد میرے چینل کو سبسکرائب کریں اور جلد سے جلد بیل کا بٹن دبا دیں، کیونکہ ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک جلد سے جلد پہنچ سکے۔ بلا تاخیر ولاگ دا آغاز ہو چکا ہے۔ بچہ پارٹی جیہڑی ہے اس ٹائم بڑی جیہڑی ہے نا ٹو مچ کنٹرول ہوئی ہے، آؤٹ آف کنٹرول ہوئی ہے کہ بچہ پارٹی جیہڑی ہے نا ساری کہندی ہے کہ کیا کرنا ہے نوری؟ کیا کرنا ہے؟ کیوں کیک کاٹنا ہے؟ کس کی برتھ ڈے ہے، پہلے یہ بتاؤ۔ فیضان کی ہے، نوری کی ہے، روحان کی، کس کی برتھ ڈے ہے؟ نوری کی برتھ ڈے ہے؟ ہاں جی، نوری کی برتھ ڈے ہے۔ تمہاری کوئی نہیں برتھ ڈے؟ جی، ہمارے۔ لو جی، فیضان کہندا ہے میری برتھ ڈے ہے، نوری کہندی ہے میری برتھ ڈے ہے، تے روحان صاحب جیہڑے کہندے نیں میری برتھ ڈے کوئی نہیں، پر میں کھانا وا کیک۔ تے ہیں؟ اوئے، تسی دیکھو جی کہ بھئی جیہڑا نا ایہناں دی خوشی دا عالم چیک کرو کہ بھئی اج برتھ ڈے ہے تے جیہڑا نا تہانوں دسنے آں کیہدی برتھ ڈے ہے۔ تے سرکار، اسی بلا تاخیر پہلاں کیک لے کے آونے آں، نہیں تے بچے ساڈے بے قابو ہوئے نیں، اس بعد تہانوں دسنے آں برتھ ڈے کیہدی۔ چلو جی، ویٹ کرو جی، ایدھروں کیک لے کے آئیے، ایدھروں کیک لے کے آئیے، کیک لے کے آئیے جی، چھری وی لے کے آئیے۔ لو جی، ایہہ دیکھو جی، سرپرائز کیک آ گیا۔ لو جی، ایہہ کیک آ گیا تے جیہڑا جے نا ایہہ ہن اسی کٹاں گے تے تہانوں دساں گے بھئی کیہدی برتھ ڈے ہے تے تہانوں بڑا مزہ آئے گا، انٹرسٹنگ ویڈیو ہووے گی۔ روک لو، تہانوں اشارہ وی کیتا ہے۔ ہن اسی کیک کٹن لگے آں تے کیک دے وچ دیکھ لو ساڈی عروج فاطمہ اور کیا ناں ہے دا یار، حورین، حورین وی آ گیا ہے۔ پہلے ہم اس سے انٹرویو لیتے ہیں۔ مجھے یہ بتاؤ، آج کس کی برتھ ڈے ہے؟ بول کے بتاؤ نا۔ انایا کی؟ ہاں جی، تم بتاؤ کس کی برتھ ڈے ہے؟ فیضان، تم بتاؤ کس کی برتھ ڈے ہے؟ یہ تو سارا کام وہ کہتی ہے میری برتھ ڈے ہے، یہ کہتا ہے میری برتھ ڈے ہے، اور میرا روحان کہتا ہے صرف کیک کاٹو مجھے دو، کیک کاٹو مجھے دو۔ چلو جی، بھاجی دی وی برتھ ڈے ہے، سارے۔ نوری، تم ادھر آؤ جی، فیضان تم بھی اوپر آؤ، دونوں کیک کاٹو گے۔ اوہ تو پہلے تاڑیاں وی وجدیاں۔ تم سب ادھر اوپر بیٹھ جاؤ اور تاڑیاں مارو اور ہم کیک کاٹیں گے۔ ادھر بیٹھو جی، بیٹھو، ادھر آؤ، ادھر آؤ، ادھر آؤ۔ اوئے گبو، اوئے گبو۔ ویٹ کرو، ویٹ کرو، ویٹ کرو۔ چھوڑو نا، ویٹ کرو نا۔ ادھر آؤ نوری، ادھر آؤ، ادھر آؤ، ادھر آؤ۔ نوری ادھر آؤ، تم بھی فیضان ہاتھ پکڑو۔ چلو جی، happy birthday to you, happy birthday to you. وہ کیک کاٹ لیا۔ اب میرا روحان بھی کیک کاٹے گا، ادھر آ جائے۔ اب میرا روحان بھی کیک کاٹے گا۔ چلو جی، سارے تاڑیاں مارو، سارے تاڑیاں مارو جی۔ Happy birthday to you. Wow, کھاؤ جی، کھاؤ، کھاؤ، سیلیبریشن ہو گیا جی۔ تے ہن سرکار جیہڑا ہے نا، تہانوں اسی جیہڑا ہے، تے لو جی، ایہہ تک لو، بچہ پارٹی جیہڑی ہے نا ساڈی، کیک تے اسی کٹ چھوڑیا تناں نے، تے سرکار جیہڑا نا، اوہ سارے وچ ہی جڑ گئے۔ اوہ جس طرح چاول نہیں ہوندے ترامی وچ پئے، تے سرکار کے آہدن وی چھک پٹ جاؤ، ایہہ تک لو۔ کہنا جی کیا مزہ آ رہیا ہے ماحول، کیا بات ہے، سبحان اللہ۔ سارے ایہو جیہا منظر تہانوں پہلاں کدی نہیں لبھے گا۔ ایہہ صرف اور صرف تہانوں ماموں پاکستانی چینل تے ملے گا۔ تے جیہڑا دیکھ لو کہ بچے ساڈے انج پئے کھاندے نیں، جس طرح لگدا چاول کھاندے نیں پئے۔ تے جناب عالی، کہ بھئی جیہڑا تہانوں دس چھوڑیے کہ بھئی اج برتھ ڈے کیہدی سی۔ برتھ ڈے اج کسے دی وی نہیں سی، ایہہ سب پرینک ہے تہاڈے نال کیتا گیا۔ برتھ ڈے کوئی نہیں ہے، تناں دی، فیضان دی وی، روحان دی وی، انایا دی وی برتھ ڈے جیہڑی ہے نا، اوہ آندی ہے سرکار 11ویں مہینے چ۔ اک دی آندی ہے 11ویں مہینے دی 11 تاریخ تے دوواں دی آندی ہے 17 تاریخ نوں 11ویں مہینے دی۔ تے جیہڑا جے نا ایہہ ساڈی نوری نے اج سویرے دا میرے خیال وچ نا کارٹون وچ کتھے دیکھی سی برتھ ڈے کسے دی، تے ایہنے رولا پایا، ڈیڈی ہیپی برتھ ڈے کرنی ہے، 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 تے کیک لے کے آؤ، کیک لے کے آؤ، کیک لے کے آؤ۔ فیر میں کہیا چل، ایہہ کیہڑی گل آ، اپنی دھی واسطے کیک لے آنے آں۔ تے اسی سرکار کیک لے آندا تے تک لو وی تناں دی سالگرہ ہو گئی ہے کہ فیضان نے وی کیک کٹ لیا، نوری نے وی کٹ لیا، روحان نے وی کٹ لیا۔ تے تک لو ہن ایہہ کی کہندے نیں، کھانے دا طریقہ دیکھو، عروج فاطمہ وی، حورین وی، ساریاں چموٹیاں جے کیک پیاں کھاندیاں نیں ایس طرح، جس طرح لگدا اے کہ اوہ ٹرے وچ چاول پا کے ایہناں نوں دتے نیں۔ تہانوں میں آلریڈی دس چکیا۔ تے سرکار اک کیک کھانے دا طریقہ کار جے، اپروں لاہ لاہ کے کھائی جاندیاں نیں۔ تے میں نا جی، ایہہ تکو تسی، ایہہ تکو تسی، ایہناں دے کم تکو۔ وی انج کیک کھائی دا، اللہ دیو بندیو، ایہہ چاول پئے کھاندے او۔ ایہہ میرے روحان نوں دیکھو، باقی گلاں چھڈ دیو ساریاں۔ میرا روحان بڑے شوق نال کیک کھاندا جے، ایہہ تک لو، لگے آ جے، پر جے نا اوہ وچارا انتظار وچ اے کہ مینوں کوئی کھوائے۔ ایہہ لگا جی، لگا کھان لگا، کھان کوئی تھوڑا جی۔ نہیں نا، ایہہ لگا۔ تے ایہہ سرکار اے بچیاں دا شغل میلہ جے، انجوائمنٹ جے ساری۔ تے جیہڑا جے نا روحان صاحب ساڈے جیہڑے نیں، تک لو، ایہہ آہندے نیں بس مینوں کھوائے کوئی تے میں کھا لاں گا۔ ایہہ تک لو، منہ تے کیک شیک لگ گئے میرے گبو دے۔ ایہہ میرا گبو خوش ای اے بڑا۔ تے ماشاءاللہ جی سالگرہ شیرہ ہو گئی اے تے کیک شیک کٹن گے۔ ایہہ تہانوں اساں سارا نظارہ دکھا چھڑیا۔ ایہو جہی برتھ ڈے تہانوں پہلاں کدھرے وی نہیں نظر آئی ہوئے گی، جیہڑی اج تہانوں دیکھنے نوں ملی اے برتھ ڈے۔ تے جے انجوائے کرو تے باقی انشاءاللہ تعالیٰ تہانوں اپڈیٹ دینے آں۔ ویڈیو دے نال جڑے رہو، مزہ آئے گا۔ اگوں وی بڑی مزے دی اور انٹرسٹنگ ویڈیو انشاءاللہ ہوئے گی۔ لو you ہو گیا۔ لو جی، کہ وی ایہہ چیک کر لو ماشاءاللہ تسی، ساڈا ٹرے ہو گیا خالی تے بچیاں نے جیہڑا نا کیک مکائی چھڑیا وے۔ بڑے خوش ہوئے نیں، آہندے نیں ایہو جیہیاں برتھ ڈے روز ہونیاں چاہیدیاں نیں تے کیک کٹو تے انجوائمنٹ کریے۔ اک گل کرنے والی آ، ہن ایہناں نے تھوڑا رہ گیا نا، ہن اک دوئے نوں لانا شروع کر دتا۔ تکیا، ہن ایہناں نے مستیاں شروع کر دتیاں۔ اوئے، ہیپی برتھ ڈے ہو گئی اے نوری کی، نوری کی ہیپی برتھ ڈے ہو گئی اے۔ تے کیا ایہناں سارا زیادہ رولا پایا سی، happy birth day, happy birth day. اے نہیں کرو۔ ہیں؟ کوئی بات نہیں ہے، تو منہ صاف کرتے ہیں نا۔ تے سرکار کے وجہ تے ماشاءاللہ رونق لگ گئی اے، چل آؤٹ ہو گیا، بچیاں دی برتھ ڈے ہو گئی اے۔ وہ میرے موڑے کا بھی منہ انہوں نے بھر دیا سارا، یہ کوئی بات اچھی تو نہیں ہے نا؟ او نو نو، ایسے نہیں کرو۔ انہاں مستیاں شروع کر دتیاں جے بابا جی۔ تے اسی ہن ویڈیو نوں کرنے آں بند، تے باقی انشاءاللہ تہانوں فیر کنٹینیو کرنے آں۔ اللہ خیر کیتے۔ ایہناں دی صفائی شیک آ تک لو، ایہناں دیاں صفائیاں شائیاں اسی ہن کر لویے۔ 2 hours later. لو جی، ایہہ چیک کرو جی، سالگرہ ہو گئی اے ساڈی، فیک سالگرہ ساڈی ہو گئی اے۔ تے کپڑے چیک کرو ایہناں دے تناں دے۔ نوری کھڑی ہو، ادھر کھڑی ہو، کھڑی ہو۔ تے ایہہ تکو جی، کپڑے چینج ہو گئے، نکراں شرٹاں پے گئیاں، گرمی بڑی اے۔ کھڑی ہو، اوپر کھڑی ہو، اوپر کھڑی ہو نا پہلے۔ تے ایہہ دیکھو جی، کپڑے شپڑے چینج ہو گئے نیں ایہناں دے۔ اچھا، میں دوائی دیتا ہوں۔ تے کپڑے چینج ہو گئے جے سرکاراں، تے جیہڑا نا سالگرہ شیرہ ساریاں ہو گئیاں۔ ایہناں نے بابا جی اپنی حالت وگاڑ لئی سی، منہ تے، تے میں نا جی کپڑیاں تے کیک ای کیک، کیک ای کیک۔ پتہ لگدا سی، تسی ویڈیو آلریڈی دیکھ چکے ہووو گے۔ ایہناں نے بابا جی مت مار چھوڑی سی، چادراں وی، بیڈ شیٹاں وی، کپڑے وی، منہ وی، تنوں ایہہ وی، حورین وی، عروج وی۔ تے بابا جی ایہناں نے بڑیاں مستیاں کیتیاں، پر فیک برتھ ڈے جیہڑی نا منائی اے نا، میں نا جی کیا بات اے، مزہ آ گیا نیں، انجوائے کیتا نیں صحیح۔ میں کہیا چلو کدی کدی تہانوں فیک برتھ ڈے منوا دیا کراں گے، کہ مینوں نہیں سی پتہ بچے اتنے خوش اور اتنے ہیپی ہوندے نیں۔ فیضان، فیضان، کیک کاٹ کے مزہ آیا؟ ہاں جی، پر ہن بھائی ہونی مست ہو گئے نیں، تکو نا انہاں نے کارٹون لا لئے تے ہن اپنے مست ہوئے نیں تے اپنے مستی وچ نیں۔ تے میں کہیا چلو ایہناں دے کپڑے شپڑے چینج ہوئے نیں تے میں کہیا اسی وی ویڈیو بنائیے تے دسیے دوستاں نوں۔ ایہہ چیک کرو کہ وی تکو ایہناں نے کنی تباہی چائی اے اک برتھ ڈے دی۔ اجے تے خالی کیک سی، ہور کوئی شے نہیں سی اساں نال لیاندی جناب۔ تے فیر وی جیہڑا نا ایہناں نے اتنا کم چکیا، اتنا کم چکیا نا بابا جی، میرے وی ایہہ کپڑے خود خراب کیتے نیں، پر میں تھلے تھلے تو، ہیں؟ کیا چیز؟ ہاں، تمہیں مزہ آیا ہے؟ آہدی اے تکیا، مینوں آہدی اے کیک کا مزہ آیا، تجھے مزہ آیا؟ یہ بڑی تیز اے آہدی اے، آہدی اے ہیپی برتھ ڈے کرنی ہے ڈیڈی، ہیپی برتھ ڈے کرنی ہے۔ اس نے سب توں زیادہ زور دا رولا پایا، ڈیڈی ہیپی برتھ ڈے کرنی ہے، ہیپی برتھ ڈے کرنی ہے۔ تے ہیپی برتھ ڈے دی نے اج ہیر کر کے رکھ چھوڑی اے۔ منہ، سر، کن ساریاں دے بھر چھوڑے س، اپنے وی نال بھر چھوڑے س۔ تے پر ایہہ کہ رونق لگی اے ماشاءاللہ، انجوائمنٹ کیتا اے۔ فیضان میرے نے وی بڑا انجوائے کیتا اے ماشاءاللہ، تے خوب چل ماریا نیں۔ پر ایہہ بچیاں دیاں رونقاں ہوندیاں نیں، انجوائمنٹ اے۔ ایہہ زندگی دے پل نیں، جلے وڈے ہو جانے تے فیر ایہہ کتھوں گلاں ہونیاں جے، فیر ایہناں نے اپنے اپنے کماں چ مصروف ہو جانا جی۔ نا، میری بیٹی اے نا، میری بیٹی تے بہت پیاری اے نا۔ ایہہ مینوں جو آہدیاں نیں، "ڈیڈی یہ کرنا ہے، وہ کرنا ہے۔" میں نا، "ٹھیک ہے میری بیٹی، کر لو آپ۔" تے ماشاءاللہ جی بہت مزہ آیا، پر انجوائے کیتا ہے۔ ایہہ جیہا صحیح برتھ ڈے تے وی نہیں مزہ آؤندا جس طرح ایہناں نے ایتکی چل آؤٹ کیتا ہے۔ تے بس ایہہ آہدن نا کہ بھئی ایہہ قدرتی رونق لگ جاندی ہے، قدرتی چل آؤٹ ہو جاندا ہے۔ باقی سب ایہہ رولے جے، ایہناں دیاں رونقاں جے ساریاں، یقین من لو۔ تے ایہناں نال ای ساریاں بہاراں جے ساڈیاں۔ ایہہ تکو نا میری فش بنی جے۔ فیضان، کیا کر رہے ہو؟ فیضان، ایسے تو نہیں کرتے نا، یہ کیا بنا رہے ہو فیضان؟ ایہہ لویں موبائل، او نوری ٹیپ جی اپر آ کے۔ بڑا غصہ چڑھدا سی، جسلے کوئی کول آندا نہیں تے اینوں بڑا ای غصہ چڑھدا بابا جی۔ نوری، آنکھیں کھولو۔ نوری، آنکھیں کھولو۔ کیک کھایا تھا؟ اوئے، وہ یہ کیا کر دیا روحان نے؟ آؤ، میں بھی کھا جاؤں گا تم کو۔ تے کیا جی ایہدیاں شرارتاں چیک کرو تسی۔ ایہہ ساڈے گھر دی رونق جے ماشاءاللہ۔ تے جیہڑا نا ایہدے نال ساری رونق جے، یقین من لو۔ تے میں کوشش کرنا وی ایہدی گل نہ ٹالاں، جو کہندی ہے ڈیڈی انج کر دیو، ڈیڈی انج کر دیو، میں نا چل میری دھی خوش ہو جائے۔ اینوں نیندر آئی جے، صبح 7 وجے وچارا اٹھیا ہے، اوہ تے دوئے لیٹ اٹھے نا اج۔ تے صبح 7 وجے اٹھیا، سکول گیا سی، پر کوئی گل نہیں، ہن دو چھٹیاں نیں میرے پتر نوں، سکولوں وی، ٹیوشنوں وی، فل چل مارے گا، انجوائے کرے گا۔ واؤ! تے ہن نیندر آئی اس، روٹی کھائے گا تے فیر تکنے آں کھاندا وی ہے یا نہیں کھاندا، تے سوں جائے گا۔ تے باقی ایہہ ساڈی چھوٹی جیہی ویڈیو سی، پرینک سمجھو، فیک برتھ ڈے سمجھو، بچیاں دی خوشی سمجھو۔ اچھا ویٹ کرو۔ تے ایہہ ساڈی چھوٹی ساری ویڈیو سی جیہڑی تہانوں اساں دسی ہے۔ تے بچیاں نال ایہہ چل آؤٹ کرنے چاہیدے نیں۔ تے ماشاءاللہ بہت مزہ آیا ہے الحمدللہ۔ امید کرنا تہانوں ساڈی اج دی ایہہ ویڈیو پسند آوے گی۔ ویڈیو پسند آئے، لائک کرو، دوستاں فرینڈاں نال زیادہ توں زیادہ شیئر کرو۔ تے جس جس بھین بھرا نے اجے تک میرے چینل سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی میرے چینل سبسکرائب کرو، بیل دا بٹن دباؤ، کیونکہ ہر آنے والی ویڈیو دا نوٹیفکیشن تہاڈے تک جلدی جلد پہنچ سکے۔ تے اس ولاگ نوں اتھے ہی اینڈ کر دینے آں اسی نیک دعا کے ساتھ۔ اللہ تعالیٰ آپ سب پر اپنا کرم فرمائے، فضل فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو دونوں جہاں کی خوشیاں نصیب فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو ہر قسم کے آفات و بلیات، قرض مرض سے محفوظ فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو اپنی رحمتوں کے سائے میں رکھے۔ بہت ساری دعاؤں کے ساتھ مجھے اپنی دعاؤں میں یاد رکھیں۔ ملتے ہیں کسی نیکسٹ ولاگ میں، تب تک کے لیے خدا حافظ، فی امان اللہ۔ لو you ہو گیا، دعاؤں میں یاد رکھو۔ تے اسی طرح تسی وی اپنے بچیاں نال پرینک، ہسدے وسدے رہو، شغل میلہ لائی رکھو۔ ایہہ زندگی جے، انجوائے جے، باقی سب دنیا دے رنگ جھوٹے جے۔ مزہ زندگی دا ایہہ ہے جیہڑا بچیاں نال گزرے، ہس کھیڈ کے وقت گزر جائے، اوہی مزہ جے، اوہی انجوائمنٹ جے، باقی کجھ وی نہیں جے۔ باقی سب آہدے نیں اک دھوکا ہے، فراڈ ہے، اور کجھ وی نہیں۔ لو you ہو گیا، دعاواں یاد رکھو۔